انہوں بطول دے ویڑے نال حسد شروع تھی گیا تے دعا منگی کر شالا چھوٹے بچیاں دی ماں نہ مرے اللہ دی قسم ہے میں حیران ہونا بچے کھڑے ہوئے گلی کھیڑ دے تو کوئی آ کے ڈسے چاہ تواڈی ماں مر گئی ہے کیفیت کیا ہوندی ہے بچے بھاج پون دین بچے اٹھ دین بچے جھن دین بچے رون دین نانے دی قبر تے جدہ حسن آکھنا نانا اماں بیمار ہے اون ویلے حسین دی آواز آئی ہے نانا سچ پوچھ دائیں اماں بیمار نہیں اماں زخمی ہے اندرو آواز آئی ہے بچڑے وال ونجو ماں مر گئی نے شہزادے بھجنا شروع کیتا ہے ڈوئے شہزادے بھج دے آندن ایویں آکھاں حسن جھندا ہے حسین اٹھائندا ہے حسین جھندا ہے حسن اٹھائندا ہے ازادارا امیر جھندا ہے غریب اٹھائندا ہے غریب جھندا ہے امیر اٹھائندا ہے آیا ہے گھر دا دروازہ سین دی آواز آئی آؤ بچڑے کھانا کھاؤ حسن تا چوپ رہن حسین بولن اما فضا جنہاں دیا ماما مار ونجن او کھانے کیویں کھاویں میں شہادت ساری چھوڑ دیتی ہے قبلہ کو ممبر دے ماں 1-2-2.5 منٹ دا وین کرے نا ازادارا ڈٹھا ہو سی ماں مار ونجے تے پوتر آویں نہ جنازے تے پوتر جنازے تے جھان پم دین پوتر آ کے وین کریں دین میرے کول پوچھو سیدادہ انہا شہزادیاں ماں دی میت تے کوئی وین ہی کیتین طریق ترائے وین کیتین مولا حسن آ کے ماں دا منہ چمیاں حسین آ کے ماں دیاں پیران دیاں تلیاں چمیاں غریب ترائے وین کیتین آزادارا پہلا وین امام حسین دا کلمینی یا امہ انب نو کل اتشان اما چپ کیوں کر گئی اما میرے نال بول تیڑا تسا پوتران دوجہ وین غریب کیتا ہے کلمینی یا امہ انب نو کل مذبو اما میرے نال بول تیڑا پسے گردن کسان علا پوتران او شریف ازادارا سیدان دی نگریے جتنا ہو سکی عبادت راللہ میں حسین دی ماں دے دکھ سناونا چاہنا تری آئی ہو جیا دکھی وین آئی میڈا دل آدھے مدینے دی نگری حال گئی ہو سی جدہ غریب ماں دے پیران دیا تلیاں چوم کے آکھنا کلمینی یا امہ قبل ان تفارق آن روحی آن بدنی اما اوسلے بولے سے جدہ حسین ماروائی سیا ادو غریب دا وین مکا ادو اللہ دا عرش حلے آئے حاتف دی آواز آئیے یا علی کے کھلے کریں دے ہو مالے کے کران یا علی وے دے پہو بال ماں دی میت جھڑین یا علی جلدی کرو بالانو ماں دی میت اٹھاؤ نہیں تا میڈا عرش ڈھاندا ہے علی اٹھن میت دے نیڑے آئین کہلے حسن دا منہ چم دین کہلے حسین دا منہ چم دین آدن بس کرو میرے لال او کوٹلے آلے ہوں کوٹلے حاجی شاہ ہوں رل کے آکھو چا یا علی رانج نوے آئے اے شہر مدینے دائے ویڑا بطول دائے میت زہرا دیئے روان آلے پوترین اٹھاوان آلہ شفیق باپیں یا علی رانج نوے میدان کربلا دہا میت مادین آئی میت کٹھے پیو دی آئی روان آلے پوتر نائن 4 سالان دی دھی آئی جدہ معصومہ جھنیے اٹھاویں کربلا اٹھاویں نجف اشرف جو ڈاڈا علی نہیں آیا چاچا غازی تے بھرا اکبر نہیں آیا اٹھاویں پیو دا کمینہ قاتل آیا ہے او جوانا اس رنگ چا ہاتھ رکھے آئے ہاتھ چیندہ آیا ہے تلیاں پٹھیں دی آئین ایو کو جا دیئے حیاء کریں میں غریب دی دی ادھی راتھی علی میری سین دا جنازہ چوایا ہے پوچھو سیدادہ چایا کھائے کھائے ایک پاوا تھا مولا علی چایا ہے دو جا پاوا سلیمان چایا ہے او جوانا تری جا پاوا مرد نہیں چھٹے والا لیدائی چایا ہے چوتھا پاوا مت سمجھی بیٹھو میں جوان حسین نہیں جوان کوئلان دو چھوٹے چھوٹے بھرائل
جنازہ چند قدمات گیا ہے علی فرمائی دینا حسن بچڑا جنازے تلے بچی کول فرمائی دینا بابا میری بھیڑے فرمائی دینا رکھو چماد جنازہ پہلے بھیڑ نو گھر پہنچاؤ والماد جنازہ چھوے آئے کیوں بابا فرمائی دینا میری غیرت نو گوارا لائیا متا کہنا محرم دے نگاہ میری دھی دیکھا دیتے پوے آکھو یا علی حسین شام دا بازار آئیو خطبے پڑھ دے آئیو آدھی آئی لوگوں میں لالا محمد لوگوں میں بابا علی میری ماں دا جنازہ تیرا تھے او شریفہ چادر منگ دی آئی شمر تازیان لے اللہ لعنت اللہ علی القوم الظالمین او قبلہ او بسم